وكفى والصلاة والسلام على سيد الأنبياء. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. چلو یار کو با چلیے صافیہ گلی جا ملیے. سبحان اللہ تے کہہ دیو، ہولی جی آمین کہہ دیو. اے بھی مسجد قباء ایک مدینہ پاک چے بھی ہے. چلو یار کو با چلیے صافیہ گلی جا ملیے. اوتھے نفل بھی عمرائے ہر شے ہر یالیے. مکے تے مدینے دی کیا بات نرالیے. اللہ سونیاں جنہیں آئے نے انہوں مکہ بھی وخا دینا مدینہ بھی وخا دے. میرے پاک محمد ایک یارنا ابن اسیر چے لکھے ہیں. حضرت تمیم دارمی رضی اللہ تعالیٰ عنہ کسے آلہ کے چے گئنا انہوں نے کندیلاں لے آن دیاں. ایویں سمجھو نکے نکے دیوے لے آن دینا اینا لے آکے میرے پاک محمد دی مسجد اللہ سارے انہوں دیاں زیارتاں کرا دیں. اوہ مسجداں بنانا میرے سونے پاک محمد دی سنت اے جنہ تے کٹا پہ جائے مسیداں. میں کتاب اندر پڑھے ہیں مسجد نبوی دیاں نیاں کڑ رسان صحابہ. ایک صحابی دے کپڑے آتے نا مسجد دیاں بنیاداں دا کٹا پہ گیا. سرکار انج کر کے نیاں دے تھلے اترے. میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اپنی سونی چادر دے نالنا سرکار دے کپڑیاں تو مٹی صاف کر دے پیسن. انہا ثواب مسیطہ بنانا اور جنہ تے مسجد دے کٹے پہ جان. میرے پاک محمد انہا دے کٹے اپنی چادران نال صاف کر دیں. ابن اسیر چے لکھی ہے میرے پاک محمد دا یارنا اے نکے نکے دیوے لے آندے کندیلاں لے آندے لے آکے میرے پاک محمد دی مسجد چے لا دیندے لے آکے میرے سونے دی مسیطے لا دیندے. صبح دی نماز دا ٹائم اللہ دے پاک پیغمبر جناب محمد درود پاک دی آواز نہیں آئی سارے پڑھ لو پیار نال جناب محمد صلی اللہ علیہ وسلم. آپ سرکارنا مسجد چے آئے نا نبی پاک نے ویکھیا مسجد چے روشنی ہو رہی مسجد چے لائٹاں پیاں بل دیاں اور کھڑیاں دے رہن والے اینا دل ٹھر گیا میرے پاک محمد دا صلی اللہ علیہ وسلم. سرکار بار بار اینا لائٹاں والے ویندے پہنے اینا کھندیلاں والے ویندے پہنے. نماز دا سلام پھرے آنا آپ فرمان لگے کون لائٹاں لے آئے اے کنے اللہ دے گھرنوں روشن کیتا ہے. حضرت تمیم دارمی رضی اللہ تعالیٰ عنہ ڈرن لگ پہنا کتے سرکار ناراض نہ ہو جانا کتے نبی پاک ناراض نہ ہو جان. ڈر دیاں بولیں
آدھے نے سونے اے رات ہی کندیلاں میں لائیاں دیوے میں لائے آپ فرمان لگے کیوں لائے آدھے سونے اس کر کے لائے نے اللہ دا کر سونا بن جائے نا اس کر کے لائے نے اللہ دا کر پھب جائے گا میرے پاک محمدیاں اکھاں چ پانی آ گئے اوے مسیتاں پھوانا مسیتاں تے پیسہ لانا اینا ثواب جا میرے پاک محمد کولوں پوچھ لے صلی اللہ علیہ وسلم آپ سرکار فرمان دے دیں اوے میرے صحابی آج کاش کے میری بیٹی ہوندی میں محمد نے تیرے نال ہوندہ نکائی کر دینا سی آج کاش کے میری کمواری تھی ہوندی نا میں نکاح تینوں دے دینا سی حضرت چاچے دا بیٹا ہنج کر کے کولی بیٹھا ہے نا آندہ سونیاں چاچے دیاں بیٹیاں تے تیاں دا سونیاں فرق نہیں ہوندہ لہذا میری بیٹی ہے ہوندہ نکاح دے چھڑو نا اوے مسیتاں بنان والیاں اللہ دے کر سجان والیاں میرے پاک محمد اپنیاں بیٹیاں دے نکاح دین لی تیار نہیں اللہ دے گھر نال پیار کریا کر امام بخاری اور کتھے یاد آئے امام بخاری او امام بخاری جتھے لیٹے آئے نا اللہ انہاں دی قبر تے رحمتاں دا نزول فرما دے اوے کون امام بخاری جنہاں دے فوت ہون تو بعد انہاں نوں قبر چ لادی لان تو بعد نا 3 دن تک متواتر امام صاحب دی قبر چوں کستوری دی خوشبو آندی رہی اوے کون امام بخاری اند کر کے سبق پڑھا رہ سن امام صاحب دی داڑھی چینا ایک تنکا نظر آیا سامنے بیٹھا شاگرد آندے استاد جی تواڈی داڑھی چ تنکا نظر آ رہے امام بخاری اند کر کے تنکا پھڑیا نا اٹھ کے باہر ٹر پے شاگرداں نے چل سوال کیتا نا کہن لگے استاد جی اے تاں نکا جیا تنکا ایتھوں کڈ کے سٹیا کیوں نہیں امام بخاری رحمہ اللہ فرمان لگے اوے شاگردوں جڑا تیلا امام بخاری دی داڑھی چ نہیں پھبن ڈیا اللہ دے گھر چ کیویں پھب سکدا ہے اینا پیار سی اللہ والیاں نوں اللہ دے گھراں دے نال اللہ سونیاں اے جن آئے نے اللہ ساریاں نوں اپنے گھراں نال پیار کرن دی توفیق عطا فرما دے آمین تے کہہ دیو نا اللہ سانو سونے نبی پاک سچا سچا پیار نصیب فرمائے اچھی آمین آنکھو تے میرے یاران دی فرمائش بابا جی آندے نے جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے آن تیرے نے جیڑے پاسے کن میں لاواں سونے نبی جی جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے آ تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونے آ تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا جتھوں لنگ جاوے مہکن تھاواں جتھوں لنگ جاوے سونا نبی جتھوں لنگ جاوے مہکن تھاواں چرچے تیرے نے سونے آ تیرے نے کل نبیانو رب کل نبیانو رب فرشت ویکھیا تینو رب رج رج فلکت ویکھیا کل نبیانو رب فرشت ویکھیا تینو رب رج رج فلکت ویکھیا سبحان اللذی اسرا بعبدہم
کل نبیاں نو رب فرش تے ویکھیا تینو رب رج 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 تینو رب رج رج فلک تے ویکھیا تیرے رب نو بھی تیریاں نے چاواں تیرے رب جوم جا سونے دی شان چ تیرے رب نو بھی تیرے رب نو بھی تیریاں نے چاواں چرچے تیرے نے سونے تیرے نے غاراں وچ ویکھیا تے یاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا سبحان اللہ چلو اچھی آکھو سبحان اللہ غاراں وچ ویکھیا تے یاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا باغاں دیاں مست بہاراں باغاں دیاں مست بہاراں چرچے تیرے نے سونیاں تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے دین وچ دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا کہہ دیو سبحان اللہ جنوں ٹھنڈ پئیو تے بولو باقی پمیں چپ رہو کہو سبحان اللہ سارے بار والے بھی کہہ دیو بار والے بھی کہہ دیو سبحان اللہ جنوں اپنے پیر دی شان سن کے ٹھنڈ پئی جے سونے دی شان سن کے سونے چپ وٹیں تے اپنے ایمان دی خیر کری سونے دی شان سن کے سارے کہہ دیو سبحان اللہ دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا کان خلق قرآن دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا سب ایتاں تیریاں اداواں سب ایتاں تیریاں اداواں چرچے تیرے نے سونیاں تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے نعرہ تکبیر شان مصطفیٰ آواز ہی نہیں آئی میں تو نعرہ ہی پہلا لایا یہ میں بھی ماراں کرما لے تو اڈی بات ہی نہیں نکل دی شان مصطفیٰ شان مصطفیٰ شان صحابہ حضرت مولانا قاری محمد ہارون یاسر صاحب انجمن نداء الاسلام انجمن نداء الاسلام قاری محمد زکریا ساکی صاحب دعا فرماؤ اللہ کریم اس مسجد نو قیامت تک آباد فرمائے اور جنہ نے ایتھے 1 روپے بھی خرچ کیتا ہے اللہ ربنا تقبل منا اللہ جی قبول فرما لو جن علماء کرام آئے نے جنہ خطابات کیتے نے اللہ کریم سب دا بیان کرنا اور تواڈا سننا علماء دا سنانا اللہ اپنے دربار چے میرا سونا اللہ قبول فرما لے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.